بجبال الحسين صلوات الذي من علينا بالبكاء على الحسين واجرى دموع عيوننا في مصائب الحسين صلوات ثم صلاة والسلام على سيد الكونين والدارين محمد المصطفى صلوات دعا ہے کہ مالک اللہ تھوڑا اس مقدس بارگاہ دے وچ قدم قدم چل کے آیا عبادت دے وچ شمار فرما اے عزاداری تھوڑی نسلوں دے وچ آباد و شاد رہے پیارے بھائی سکلین عباس دا حکم ہے اس دے حکم دی تعمیل ہو گئی تھوڑی زیارتیں ہو گئی میں تھوڑے حق کی دعا کی تھی تو میرے حق کی دعا کرے بسم اللہ کوئی ات ذاکری منوامنی جتلاونی نہیں اور نہ ہی سائیں کوئی ذاکری دعویٰ ہے کیونکہ گناہگار انسان دی جرت طاقت کیا ہے جو ذاکر سرواوے شبیر دا بابا حسین تو اس ہستی دا نام ہے جس دا پہلا ذاکر خود خدا تھوڑی توجہ نہ سلام سے یہ حد شلکیں کمینے دے محتاج نہ جس ہستی دا پہلا ذاکر او کریم خالق ہے سائیں قرآن کریم وچ آیت کریمہ ہے جس دا ترجمہ گزارش کی تھی ونیا او کریم خالق پہ فرمائند ہے کہ پس میں بھی انہاں دا ذکر کرے نا تساں بھی انہاں دا ذکر کرو زندگیاں دراز کیا فرمایا سائیں کریم خالق کہ میں بھی انہاں دا ذکر کرے نا تساں بھی انہاں دا ذکر کرو اس آیت دی بابا جری اگلی آیت ہے وہ کریم خالق پہ فرمائند کہ پس میں بھی انہاں دا شکریہ ادا کرے نا تساں بھی انہاں دا شکریہ ادا کرے زندگیاں دراز کوٹ دوالے وقت سوچنا چاہیے کہ سائیں وہ ہستیاں ہن کون وہ ذوات مقدسہ ہن کون جنہاں دے بارے کریم خالق پہ فرمائند کہ پس میں بھی انہاں دا ذکر کرے نا تساں بھی انہاں دا ذکر کرو میں بھی انہاں دا شکریہ ادا کرے نا تساں بھی انہاں دا شکریہ ادا کرو بابا میرے ذہن و گمان دے مطابق 18,000 جنس دا مالک و خالق 18,000 جنس میں جس ہستی دا ممنون تے مشکور ہے اس ہستی دا نام حسین ابن علی ہے زندگیاں دراز یہ حد شلکیں کمینے دے محتاج ہیں اس ہستی دا نام اللہ یا اللہ ماشاءاللہ اس ہستی دا نام توجہ ایسے ہیں حسین ابن علی اگر اجازت دے ہوتا اسے حسین دی کریمی دے کی جملہ نہ سنوا من چاہ بزرگ چہرے میرے سامنے بیٹھے بابا شام دا وسطہ توجہ کرے سے عیسائیاں دا پادری نہ حس راہب بھائی جان اولاد حس کوئی نہ ہر ویلے اولاد دے بارے بڑا پریشان رہندا ہا بابا ہکری اڑے کوئی سمجھدار بندہ ملا دانا بندہ ملا اس کو آکھے کہ یار تے کو کہہ نہیں دسا لگا من مدینے توجہ کرائے اتھا آخر الزمان نبی نے ایک دار الشفا بنایا ہے اگر تیرے حصے اولاد ہوئی تے کو اتھو مل پوسے
کیا بات ہے، کیا بات ہے. اگر تیرے حصے چ اولاد ہوئی مدینے دا سفر کر تے کو تو مل بابا شام میں جو ٹر پیا سفر کریندا آپ پہنچا مدینے نبیان دے سردار دے دربار بھائی جان حسنین شریفین دے نانا ممبر دے تو تشریف فرما ہے تے سامنے آ کے پوچھ دا کھڑے اللہ دا نبی کیا میرے حصے چ اولاد ہے. میں پہلے آکھا جنازہ داران دی توجہ ہوئی انہوں کو لطف آسی اللہ دا نبی کیا میرے حصے چ اولاد ہے. نبیان دے سردار نے لوح محفوظ دا مطالعہ کیتا بابا ول فرمایا کہ رائب تیرے حصے چ اولاد کوئی نہیں. ہن میں آگ چھوڑے سہیں عزادارہ چپ کر کے سن چھوڑے میرا پڑھنا بھی آسان نہیں نبیان دے سردار دا بھی لوح محفوظ دا مطالعہ کر کے دس چھوڑنا آسان نہیں لیکن جیرا شام میں مدینے دا بند کر کے آیا کھڑا ہے بابا اس دے واسطے سننا بڑا مشکل دربار چروندہ یا نکلے مدینے دی گلی دے وچ روندہ ویندا ہا یہ تو سارے جان دے ہو بھئی کو روندہ کہیں دیتے بول کے جواب دے روندہ ڈٹھے حسنین شریف ہیں حسین بادشاہ دی نے ہوتے نظر پئیے والحسن مجتبال پاس دیکھ کے فرمائنن کہ حسن ویر میڈا آج دور دا او شام دے ملک دا وسدہ مہمان میں حسین دے شہری چروندہ ویندے حسن ویر اگر تو اجازت دے میں تو میں حسین ایندہ رومن حسن دے بھی تبدیل نہ کر چھوڑا. کیا بات ہے کیا بات ہے جوانی امانو حسن مجتبا فرمائنن کہ حسین کرم فرما چھوڑ. حسین بادشاہ نے حقل ماری ہے رائب رکوان کوٹا دوالے ہو سجے کھبے ڈیٹیس پہ ایت کون ہے جیرا میرے نام تو بھی واقف ہے اجا سجے کھبے دیدہ پیا یا اس دے ہاتھ دے وچ حسین بادشاہ دا ہاتھ آیا. بطول دے چاند نے فرمایا رائب سجے کھبے نہ دے میں حسین تے کو حقل ماری ہے تے تو کیوں میں حسین دے شہری چروندہ وینے توجہ کرے سے آدھے شہزادہ شام چٹو رہا مدینے دا بند کر آیا اے جے دے بڑے دربار چو میں خالی واللہ وینا میں نروان توت کون روے. اگر توجہ کرو تو اگر لطف والی پیا کرے نا بابا جنہ عیسیٰ کہ جو شام چٹو رہا مدینے دا بند کر آیا اے جے دے بڑے دربار چو میں خالی واللہ وینا میں نروان توت کون روے. اس ویلے حسین بادشاہ اندے پاس دے کے فرمائنے راہب جے منگن دادا آپ کو ناوے گلے بادشاہاں دے نہیں کریں دے. یا الہی رب دی قسم جنت بنا چھوڑ جے منگن دادا آپ کو نہ ہوئے تو گلے بادشاہاں دے نہیں کریں دے. تو جو ایڈے وڈے دربار دے وچ گیا تو جو ایڈی وڈی عدالت دے وچ گیا کوئی اپنا سفارشی بنا کے گھن ونجے کوئی اپنا وکیل بنا کے گھن ونجے آدھے شہزادہ میں تو شام دا وسطہ ات میرے جانن والے کوئی نہیں ات میرا کون ہے جے کو میں نال رلا کے گھن ونجا. اس ویلے حسین بادشاہ فرمائنے راہب جیندہ کوئی نہ ہوئے اندہ میں حسین. بسم اللہ بسم اللہ اے آج بھی صحیح کچھ بے سہارا لوگ آگ چھڑیں دیں کہ سادہ بیا کوئی نہیں. بسم اللہ آج بھی میں کہ کچھ بے سہارا لوگ آگ چھڑیں دیں کہ سادہ بیا کوئی نہیں سادہ حسین تہے صحیح. یہ جملہ خود حسین بادشاہ دا اپنے آخری غلط میں مسائب شروع پیا کرے نا کوٹا دوالے حسین بادشاہ نے کو نال لایا چاچا نانے دے دربار چ گھن ہے حسین بادشاہ آکے نانے دی جھولی دے وچ کھڑے ہو گئے بابا کھڑے ہو کے تے سجا ہاتھ کی تنے بلند ول فرمایا نے راہب میں سمجھے میرا اے ہاتھ آج لوح محفوظ سے ہے دس تیری کتنی اولاد لکھ چھوڑا تیرا ایک پتر لکھ چھوڑا تیرے دو لکھ چھوڑا تیرے ترائے لکھ چھوڑا. اللہ جانے اس جملے دے ہوتے کتنی حقداد ہے جیری مہینہ موالیان حیدر قرار تو وصول پیا کرے نا بابا جنہ ست تک پہنچے نا حسین بادشاہ قدمہ تے ہاتھ لا کے آدھے شہزادہ کافی ہیں تے میں راضی ہاں. حسین بادشاہ فرمائنے راہب آج آپ روکے جو تو نہ روکیں دا آج حسین لوح محفوظ دے تیری اتنی اولاد لکھ چھوڑے جو روز معاشر آدم دی ہک پاسے ہوئے آتے رحم دی ہک پاسے ہوئے. زندگی اندر آتا صدا سلام اے حد شلہ کہیں کمینے دے محتاج کہ دی معرفت والے عزدار میرے سامنے روز معاشر آدم دے ہک پاسے ہوئے تین رحب دے ہک پاسے ہوئے. بابا ست پتر لکھوائے ود کچھ ریاڑے حسین بادشاہ کو مہمان رہی ہے چندریاں دے بعد آکے مولا میرا وطن کی تے دل پیا کریں دے
میں کو اجازت دیو میں اپنے ملک شام ونجنا چاہنا ہے کیڑا کریم ہے تو جو میرے علیہ پاس رکھو حسین بادشاہ نے کو نال لایا شجرت الوداع دے مقام تے گھنے بابا الوداع پہ کرے نے ہیں یہ قدمہ تے ہاتھ لا کے آکس مولا جرا ایک گھر وسایا ہی نہیں کدیں این گھر کو دیکھنی آسو بزرگ چہرے میرے سامنے بیٹھن بابا بزرگ پڑھتے رانے ہیں ہاتھ جوڑ کے آکس مولا جیرا اے باغ لایا ہی نہیں ہلو اس غم دے سوا شاءاللہ اپنے کہیں غم میں چھائے نہ کرو مولا کریں اس باغ کو دیکھنی آسو مظلوم کربلا دی اکھاں وس پئیں تے رو رو کے فرمایا نے راہب میرا نانا محمد ڈٹھی کوئی ویلہ ہو سی جنہ میرے نانا اس دنیا تو برکہ وٹاوے سی تے میں حسین دا کوئی وکھرا پیار ہے نانے دے نال میں حسین نانے کو رج روشاں اس کریم خالق کو میرا رومن برداشت نہ ہو سی اور کریم خالق میں کو نانے دیاں شکلہ والا ایک پتر عطا کرے سی جتنے جوان بیٹھے ہو جتنے جوان اولاد والے بیٹھے ہو بابا تھوڑے اتے واجب ہے کرنا رائے بجدہ اس اکبر دی عمر تھی سی نا 18 سال 61 ہجری ہو سی 10 محرم دا دین ہو سی کربلا دا میدان ہو سی میں حسین اکبر نو سیرے پیسا حسین اکبر دی برات 12 ربیع الاول تیرے شہر چلایا سان تمہیں کو پہچان نہ سن بلون بابا جرے ہے کر کے نوتے پائے تو میں حسین کو پہچان نہ سن سیں قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا ایکی میں ہو سن دے تو سا میرے شہری چاہتے میں تھو کو نہ پہچانا تو سا میرے ہوتے ایڈا وڈا کرم کیتا ہے مظلوم کربلا دی اکھاں وس پئین تے رو کے فرمائن راہب تیرا کوئی جرم نہ ہو سی میرے اکبر دی برات پہچانن دے قابل نہ ہو سی بھلا نے جرے ہے پہ کریں لیو تو سو ایک ہے دی منزل بلند کرو تو میں وینڈ کرا بابا بات آخری گل کی تھی مظلوم کربلا نے کہ رائب میں حسین دی آخری وصیت یاد رکھیں کدیں بھول کے بازار قیدیاں دا تماشا نہ دیکھیں ان حق بندہ جی میں ہن رل کے ہے کی تھی صدا مجرم قیدی نہیں ہوں دے بلون جوانو کدیں بے جرمی اجڑ ویندے رانن میں حسین دی وصیت دی قیدیاں دا تماشا نہ دیکھیں نیاز مولا اس جملے کو اپنے ذہن نے جگہ دیوے اس جملے تی بابا میں وینڈ کرنے حسین بادشاہ نے فرمایا کہ 12 ربیع الاول میں حسین اکبر دی برات تیرے شہر لایا ساں تے تو میں حسین کو پہچان نہ سکیں ازادارو مظلوم کربلا نے اس دے حق چ دعا کی تھی ٹر گیا راہب جوانو پہنچ گیا ملک شام بابا تاریخہ دیئے جو اے ون کے وس پیا اس دے 7 پتر اس دنیا تے ایسے اس دیاں 7 نواں آئیاں اس دے 7 دروازے کھل پے اگر ہائے کرو تو 70 دکھی پیا دا بابا ایڈو 28 رجب وہڑے بطول دا چہلی بند ہو گیا تو اری ہے جو نہیں نکلی 28 رجب اینا جنہ وطن تروں دیاں ٹرین دھیاں علی دیاں اور جوانو 2 محرم دی گھل دی گے رہی جنہ کربلا دے ڈراکلے جنگل لیچ علی دیاں دھیاں دے محملہ پہنچن علی دیاں دھیاں دے محملہ کھاں یہ دین کو بچاوڑ والا کافلہ کھاں یا علی دیاں دھیاں دے جنازے آکھاں یا علی اکبر دی بارات آکھاں ازادارو دونوں کربلا 7 محرم کو بھائی جان کربلا دے میدان اکبر دے براتیاں دا اتنا رشوت دے جو براتی پانی پیندے رائن من رہ دیاں ماما تے بھائنہ تسیاں رہ گئے سیدہ راضی ہو بلونے بھی گھن اس غم دے سوا شاءاللہ اپنے کہیں غم میں چھائے نہ کرو لکھ دفعہ آکھاں بابا میری جو نوکری ہے براتی پانی پیندے رہے بن رہ دا 6 مہینہ دا ویر تسا رہ گیا بن رہ دیاں ماما تے بھینہ تسیاں رہ گئیاں لکھ دفعہ آکھاں بابا براتی پانی پیندے رہے بن رہ دیاں ماما بھینہ تسیاں رہ گئیاں بن رہ دا 6 مہینہ دا ویر تسا رہ گیا ازادارو میں صدقے تھی میں صدقے تھی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں صدقے ہو جاؤں مالک تسے رہ گئے جان جی پیندے رہے تو جو میرے علیہ پاس رکھو کوٹت دعا لے 8 دا دین گزرا 9 دا دین گزرا آخری گلتے بابا وین پیا کرے نا چڑھ پیا 10 محرم دا دین میں تا ہر مجلس بھائی جانی میں پڑھ داں کہ شلہ کدہ نہ چڑھے ہاں بابا 10 محرم دا دین چڑھے وعدیاں دے سچے حسین نے اپنے پتر کو بنرا بنایا ہے
ازادارو ایڈو علی اکبر بنرا بنائیں میں جاننا تو سو ادب سن دے ہو تے میں ادب پڑھن دا آدھی ہاں ازادارو ایڈو حسین دا علی اکبر بنرا بنائیں بابا اکبر دے براتیاں دے وچ بھائی جان ہک ایہو جیاں کانڈی آیا ہویا ہاں ہے کر چھڑائے جائیں آکے حسین دے علی اکبر نو ہک سیرہ پوایا ہے بابا اس سیرے دا وزن اتنا ہاں حسین دا علی اکبر زین اچ نہیں سنبھل سنگا کربلا دی زمین کو سرخ قلین سمجھ کے اکبر سمجھے بلون جرے وین کر کے روندے پائیو دعا کرے نا اسلام دے سوا شاءاللہ اپنے کہیں غم میں چھائے نہ کرو تو سائیں کہ ہے دی منزل بلند کرو تے میں وین کر رہا کربلا دی زمین کو سرخ قلین سمجھ کے شہزادہ سم پہ ہے بابا جس گھر دے وچ شادی ہوئے اس گھر دیاں جتنی مستورات ہونیں سائیں جتنے پرددار ہونیں وہ بار بار آدھیں کہ این شادی دے ہوتے اساں پرانے زیور کوئی نہ پیسوں ادب بھرا جملہ بھی آدھاں تو سا ہے کر چھوڑے این شادی دے ہوتے اسا پرانے زیور کوئی نہ پیسوں اس شادی دے ہوتے اسا نوے زیور پیسوں اس جملے دے ہوتے اگر کہیں ازادار ہے نہ کیتی بابا دکھ لگ سی ازادارو شادی ہے حسین دے علی اکبر دیاں ماما بھینا پھپیوں کو کوئی ایو جے زیور ملیں جو کہیں انج پائیں کہیں انج پائیں بلونے بابا یہ تو کربلا جیسی روحانیت بن گئی ہے لکھ دبا کھاں کہیں انج پائیں جیری بنرے دی بہن ہوندی ہے نا بابا اس دی حسرت ہوندی ہے شادی علی دین کہ میرے بھرا دی شادی ہے میں بھرا دا صدقہ دے ماں بھرا دے سر تے آکے ویلہ دیں دی ہے بابا شادی آئی حسین دے علی اکبر دی 4 سالان دی بہنے ازادارو اکبر دی لاش دے نال آکے چاچا روندی بھی کھڑی ہے تے رو کے آدھی کھڑی ہے اکبر جیرے میرے پرانے در ہیں او میں لہا کے تائیں اکبر دا صدقہ کر کے تیرے کمیاں کو دے آئیاں اکبر تیری شادی دے نوے زیور پائی کھڑیاں دیکھن دیکھ میں نو سونے لگ دے نہیں کوئی امیرہ یو بندہ جن اس جملے تے ہے نہیں لکھ دبا کا اکبر اکھاں کھول تھوڑی مدد کرو بابا اکبر اکھاں کھول تیری شادی دے نوے زیور پائی کھڑیاں دیکھن دیکھ میں کو سونے لگ دے نہیں کوئی نہ چاچا جیرہ بنرے دا پیو ہون دے اس دی حسرت ہون دی بابا لک دفعہ اکبر اکھاں کھول تیری شادی دے نوے زیور پائی کھڑیاں دیکھن دیکھ میں کو سونے لگ دین یا کوئی نہ بھائی جان جیرہ بنرے دا پیو ہون دے کمینی صاحب اس دی حسرت ہون دی ہے کہ میرے پتر دی شادی ہے میں سونی سواری تے سوار ہوں میں بلند سواری تے سوار ہوں کوٹ دعا لے ہو شادی آئی حسین دے علی اکبر دی تے حسین دی سواری ہے نیزے دی چونج بلاؤن جن ہے کیتی ہے تو سو ہے دی منزل بلند کرو تو میں وین کراں حسین دی سواری ہے جوانیاں مانو نیزے دی چونج مظلوم کربلا نے بابا نیزے دی چونج تے سوار ہو کے پڑھے پتر دی شادی دا سیرا اگر سارے عزدار میں کوئی اجازت دو تا ایو سیرا سنوائی ونیا زخمی لب حل گین میرے امام دے تے رو کے پڑھے آنے وَيُتِمُونِ تُعَمَالَا حُبِّهِ مِسْكِنًا وَيَتِيمًا وَأَسِيرًا کوٹ دعا لے او یارا محرم ای جدا کربلا دے میدان چو اکبر دی برات روانہ ہوئیے کربلا چو کوفہ چو شام سیدار آدھیوں نے بھلون جرے وین کر کروں دے بائیو بابا 12 ربیع الاول آئی جدہ ریب دے شہر اکبر دی برات آ پہنچیے ادائے بزاری 110 سالو خرید ودا کریں دہا جو آج میرے گھر اکبر دی برات ہونا ہے اچانک اندے کنہ تے آواز آئیے پتھر مارو قیدی آگئے پتھر مارو علی دیاں دیا جی بسم اللہ میں نوکرہ لکھ دو پڑا میری جو نوکری ہے اندے کرنا تے آواز آئیے پتھر مارو قیدی آگئے بابا ریب دے دماغی چاٹ لگی ہے جو آخری ویلے حسین آگائی کدائیں ڈھول کے بزاری جو قیدی اندر تماشا نہ دیکھے بابا جلدی دے نال بزاری چھٹو رائے گھر آیا ہے بیوی کو آدھے تسویں پڑھو قرآن میں کچھ آدھو قرآن مگو دعا آج اکبر دی برات ہونا ہے انشاءاللہ خیر ہوئے بابا قرآن چاہ کے مکان دی چھت چھڑ گیا ہے اور جوانوں اس قرآن کھولا ہے ایندے سامنے
اصحاب کافلی آیت آئی ہے یعید حسین دے سارا لسانگ برابر ہوئی ہے زخمی لب ہل گئن میرے امام دے کل مار کے آدن جائب اپنا بادکار میرا سنیا او کسا او یجیب آئی او کلے ٹرین میریاں بھیڑا نال او کلے ٹرین میریاں دھیاں نال سیدہ راضی ہو بلونے جرے سر دماتم پہ کریں دیو لکھ دواغا آوازان دیئے دائے با اپنا بند کر میڈا سوڑ کسا او یجیب آئی او کلے ٹرے آئین میریاں بھیڑا نالل او کلے ٹرے آئین میریاں بھر جائیاں نالل بابا لہجہ پہچانے جلدی دے نال مکان دی چھت لٹھائے اتھا آئے جتا حسین دے سر لسان کھڑی آئی ازادہ روح سپائی دنال پہرا لگا ہویا سپائی نوا دے کیا ہے سر دینا ہے جیرا بغیر بدن قرآن ودا پڑھدا ہے بابا سپاہی آدھا ایمیں نہیں دینا اجرت لگ سی اجرت نام آیا ہے جلدی دنال گھر آیا ہے آکے زیور چاہے زیورہ دی گنجڑی بنا کے جمع کرائیے ماتمیاں کو ماتم دی دعوت بھی دینا حسین دے سارا لسان چاہ کے گھر آلے پاس ٹورا ہے ستویں قدم تے ویندہ پیا یا جیویں جو بین پلانے اٹھ دی کانتے آلیا ان کر کے بیٹھی آئی ہے کل مار کے آدھی حسین او ٹورا جو وینے میں کن وننے او تیرے سر دے جاگے تمہیں شام دا بات کر آئی ہے جی بسم اللہ یہ بسم اللہ میں نوکر اتھائیں چھوڑی وینا ہے بابا تھوڑی مدد کرائے ازدارے دے سونے جو رو پائیں میرا دل بن کے جو تکمیل آزادی خاطر میں آخری لکھا وین کرا سپاہی حقل مار کے آدھے رائے ایمیں نہیں بھنجنا ایک قیدیاں دے کافلے گناہ لا کے گھر گھنوان بابا قیدیاں دے کافلے گناہ لائے گھر گھن آیا بیوی کو آدھے اوے کلینہ وچھا جری اکبر دی برات واسے مگایا ہے اہن مدینے دے قیدی صدا قید نراسل قدا آئینہ دیا قیدہ چھوٹ ویسل اے وطن وال ویسن ساڑے سرداران دے گو ساڑے گلے نوان کرن او ماتمیوں کلینہ میں چھائیاں گئینا اکبر دی امامہ تے پھوپیاں کلینہ تے بائے گئینا رائب دی بیوی اگاں تے ودیئے آدھی مائی کیا پسند کرے سو آلی دی آواز آنیے رو سیدار آزی ہونے یار ان حق بندہ آجی میں ہون رل کے ہے کی دینے رومن دا نام آئے آدھیے بے شک رو پہلا پہلا وین کر کے آدھیے آئیو میرا حسین ویر آدھیے بی بی اے نان چاہ اے میرے پیر دا نائے جے رو دیئے براد بھراوان دے نان چاہ کرو تو جو وین کر کے آدھیے آئیو عباس دا ویر عباس دا نام آیا ہے آدھیے بی بی اے نائن چاہ اے میرے پیر دے بھرا